بھرا سن سکے، اک ماں جائے، اک پیو دے پتر، اک بڑا سوکھا تے اک بڑا غریب۔ اک جڈا سوکھا سی، دوجا اوڈا ای ماڑا سی۔ اوہ جیہڑا سوکھا سی نا، اوہنے ماڑے نوں آکھنا کرنا، "توں ہڈ حرام ایں، تیرا کجھ وی نہیں بننا، ساری زندگی توں انج ای گزار چھڈنی اے، مہنے پئے مارنے کرنے، جیویں ہوندا پیا اج کل۔" اوہ جیہڑا ماڑا سی نا، اوہ دل برداشتہ ہو گیا، تنگ آ گیا تے گھروں نکل گیا۔ اوہ آکھن لگا، "میں وی مقدر زمانہ۔" جدوں گھروں نکلیا نا تے اوہنے ویکھیا اک مکان بندا، تے مکان بندا ویہندا پیا وی مستری جیہڑے پاسے لگے نیں نا، مثال طور تے اک دیوار تے لگے نیں، اوہ پاسا کمپلیٹ کر کے جدوں دوجی سائیڈ تے جاندے نیں نا، تے پہلا پاسا جیہڑا بنا کے اودھر گئے نیں، اوہ ڈگ پیندا۔ فیر اوہ بنان لگ پیندے نیں تے اوہ بنا کے جدوں اوس پاسے آؤندے نیں نا، تے اوہ پچھلا ڈگ پیندا۔ اونی دیر نوں نا اوہ مکان دا مالک آ گیا۔ ایہہ کھلو کے پیا ویہندا سی انج کر کے۔ مکان دا مالک آ گیا۔ اس آکھیا، "کون ایں توں، کی پیا ویہنا؟" اس آکھیا، "کوئی نہیں، میں راہی آں، مسافر آں، تے اونج پیا ویہنا وی ایہہ کی ہوندا پیا۔" اس آکھیا، "کتھے چلا ایں؟" اوہ آکھن لگا، "میں مقدر ای ازمان چلاں۔" اس آکھیا، "ہلا چل ٹھیک اے، جو مرضی آ کر، چل جے کتے اپنا تیرا بھلا ہوئی نا، مقدر ازمائے جان، تے فیر ساڈا ایہہ جیہڑی پرابلم بنی اے، ایہدا حل وی کتے لے کے آویں، ساڈا وی کوئی بھلا کر چھڈیں۔" اوہ آکھن لگا، "چلو ٹھیک اے جی، جے میرا حل ہو گیا تے میں تہاڈا وی کر چھڈاں، تہانوں وی دساں گا۔" اگانہہ گیا، دریا کراس کرن لگا نا، تے اوتھوں اک کچھوا نکلیا، اک کچوپڑ نکلیا۔ تے اوہ کچوپڑ آکھن لگا، "کون ایں توں تے کتھے چلا ایں؟" اوہ آکھن لگا، "بس مقدر ای ازمان جانا پیا۔" اوہ کچھوا آہندا، کچوپڑ آہندا، "یار، مقدر ازمائیں، جے تیرا کوئی حل ہو گیا نا تے میری وی اک پرابلم اے۔" آکھن لگا، "دس تیری کی؟" اوہ آکھن لگا، "میں رہندا پانی دے وچ آں، پر ہر ویلے اندر نا سڑدا رہندا۔ ہر ویلے اندر سڑدا ای رہندا، دھخدا رہندا۔" اوہ آکھن لگا، "چلو ٹھیک اے۔" چلو، اوہنے دریا کراس کیتا، اگے اک آلو بخارے دا بوٹا اوہنوں لبھا۔ اوہنے اوہدے نال پھل لاہیا تے پھل کوڑا۔ اوہنے واہوا بھکھ اوہنوں لگی سی، جدوں اوہنے پھل کھادا تے پھل وی کوڑا۔ اوہنوں غصہ آیا، اوہنے اوہدا دل کیتا کہ میں ایہنوں بوٹے نوں بھن چھڈاں، تروڑ چھڈاں، وی ہور نہ کوئی کھائے، فائدہ جو کوئی نہیں۔ جدوں اوہنوں بھنن لگا نا تے بوٹے چوں آواز آئی، آکھن لگا، "گل سن، پریشان میں وی اس گل توں ہویا واں کہ میرا پھل بڑا کوڑا اے۔ تے چلا کتھے ایں؟" اس آکھیا، "انج انج اپنے مقدر ای ازمان پیا جانا۔" تے اوہ بوٹا آکھن لگا، "ٹھیک اے، جا توں، تے جے تیری پرابلم سالو ہو جاوے نا کتے، تے ساڈا وی ایہہ حل کتوں لے کے آویں، تے مینوں بھن نہ۔" خیر، اوہ اگانہہ جدوں گیا نا، اوہنے اک جھونپڑی ویکھی، جھگی ویکھی اوہنے۔ اس جھگی دے وچ اک بندہ سی جیہڑا 12 سال سوندا سی تے 12 سال جاگدا سی۔ اوہ یار گلاں سمجھان واسطے ای ہوندیاں نیں، اشارے سمجھان واسطے ای ہوندے نیں۔ ایہہ جدوں کتے اس جھگی دے وچ انٹر ہویا نا، اپنے نوں اس نیت تے ہویا، ایہنوں نہیں سی پتا وی ایتھے اوہ کوئی جی ہے وے۔ انٹر اس واسطے ہویا کہ چلو جھٹ کے آرام کر لینا تے فیر کتے اگانہہ نکل جاواں گے۔ اوہ جیہڑا بندہ سی، جیہڑا 12 سال سوندا سی تے فیر 12 سال جاگدا سی، اوہ ستا سی۔ جوں ای ایہہ انٹر ہویا کہ تھوڑی دیر بعد ای اوہدی اوہ اکھ کھل گئی تے اوہنوں جاگ آ گئی۔ اس آکھیا، "کون ایں توں؟" اس آکھیا، "انج انج مقدر ازمان واسطے نکلیاں تے کوئی مطلب سمجھ نہیں پئی آؤندی۔" تے اس آکھیا، "ٹھیک اے، توں انج کر، اج توں لے کے نا ایسے جھگی توں ای پچھاں ٹر جا تے خیر ہو جائے گی۔ اج توں لے کے ایتھوں پچھاں ٹر جا، خیر ہو جائے گی۔" تے اوہنے دسیا وی انج انج جو معاملہ، کوئی راہ دے وچ مینوں کوئی دو تن ہور وی مسئلے میرے نوٹس چ آئے نیں۔ تے اس آکھیا، "دس اوہ کی؟" اوہنے آلو بخارے والی گل وی دسی، کچھوے والی گل وی دسی، تے اوہ مکان دی اوہ دیوار ڈگن والی وی گل دسی۔ ایہہ بابے نے اوہنوں آکھیا، "گل سنو، جیہڑا آلو بخارے دا بوٹا اے نا، اوہدیاں جڑاں دے وچ خزانہ اے۔" اوہنوں آکھیں اوہ خزانہ کڈھ تے تیرا پھل مٹھا ہو جائے گا، کوڑا نہیں رہن لگا۔ تے جیہڑا اوہ کچھوا اے نا، اوہنوں آکھیں سو وی تینوں اللہ پاک دی ذات نے بنایا اے دیانتدار، تینوں اللہ پاک دی ذات نے دانائی وی دتی، اوہ اپنی عقل لوکاں دے وچ تقسیم کر تے توں ٹھیک ہو جائیں گا، تیرا اندر نہیں سڑن لگا۔ تینوں جیہڑی دانائی رب دتی اے، اوہ تقسیم کر تے تیرا اندر ٹھنڈا ہو جائے گا۔ تے اس آکھیا، "اوہ جیہڑا دیوار والا اے؟" ایہہ بابے نے اوہنوں آکھیا وی اوہنوں آکھیں جو تیری بچی ویاہن والی، تیری دھی ویاہن والی، تے توں اوہنوں جنی دیر تک ویاہنا نہیں نا، کدی تیرا اک پاسا کھلوندا رہنا تے دوجا پاسا ڈگدا رہنا، اوہ پاسا کھلارے، تیرا دوجا پاسا ڈگدا رہنا، اپنا فرض ادا کر ٹائم دے نال۔ ایہہ بندہ جدوں واپس آیا تے پہلاں آلو بخارے دے بوٹے کول، ایدھروں فیر پہلاں آلو بخارے دا بوٹا ای آؤنا سی، کیونکہ اودھروں آؤندے آخری سی۔ آلو بخارے دے بوٹے نوں آکھن لگا وی تیرے تھلے کوئی خزانہ اے تیریاں جڑاں دے وچ۔ اس بندے نے ایہہ گل دسی اگلے نے کہ اوہ خزانہ جڑاں چوں کڈھ تے تیرا پھل مٹھا ہو جائے گا۔ ایہہ آلو بخارے دا بوٹا آکھن لگا، "توں تے مینوں چھڈ چھڈیا سی نا، بھن چھڈن لگا سیں، تے اونج چھڈ چھڑیا سی نا، تے جی کرے ہور کوئی مینوں بھن جے، تروڑ جے مینوں، تے توں میریاں جڑاں چوں خزانہ کڈھ کے لے جا، میرا کیہڑا کم اے؟ ایہنے خزانہ کڈھیا تے رب دی خیر ہو گئی نا۔ اگاں جدوں گیا نا، تے اوہ دریا جدوں عبور کیتا تے اک کچھوا سی۔ اس آکھیا کہ میرا ہل نکلیا؟ اس آکھیا، نکل گیا۔ تے اس آکھیا، فیر کی؟ اوہنے آکھیا، تیرے کول نا دانائی اے، دانشمندی اے، اوہنوں تقسیم کر گا تے تیرا اندر ٹھنڈا ہو جائے گا۔ چلو، اوہنے نا اپنا اندر اوہدے نال ٹھنڈا کیتا، کجھ گلاں اوہنوں دسیاں، گُر دسے دانائی دے۔ او یار، ایس دور دے وچ جیہڑا بندہ کسے نوں کوئی کم دی گل دس چھڑے، کی کوئی معمولی بات اے؟ ایس دور دے وچ کوئی بندہ کسے نوں چنگا مشورہ دے کے راضی نہیں، آہندے نیں ساڈا بھلا ہویا، کتے ایہدا وی نہ ہو جے۔ خیر، اس گل نوں لمیاں نہیں کردے۔ اوہدے کولوں دانائی وی لئی، پچھوں مال وی ملیا۔ جدوں اگاں گیا نا، تے اوہ جیہڑا بندہ سی نا، بڑا امیر تمیر، جیہڑا مکان بناندا سی پیا، ٹھیک ٹھاک سوکھا سی اوہ۔ اس آکھیا بئی جنیا آیا ایں، تے گیا تے انج ای اے، تے آؤندیاں بجکڑی پھڑی اے، کوئی شے پھڑی اے توں ہتھ دے وچ۔ اس آکھیا، چھڈ اس گل نوں۔ تے ایہہ آکھن لگا، فیر میرا کی کوئی حل کڈھے؟ اس آکھیا، حل تیرا ایہہ نکلیا، تیری بچی ہے کوئی جوان ویاہن والی؟ اس آکھیا، بالکل ہے۔ اس آکھیا، جنی دیر تک دھی نہیں نا توں ویاہنی، اونی دیر تک تیریاں کندھاں ڈگدیاں ای رہنیاں نیں، تیریاں نیہاں وی نہیں کھلونیاں۔ بچی ویاہ، فرض ادا کر ٹائم دے نال، فیر کم خیر ہو جائے گی۔ اوہنے آکھیا، جی بچی میری نال شادی توں کر لیں تے؟ اس آکھیا، کوئی گل نہیں، انھے نوں کی چاہیدیاں دو اکھاں، ہیں؟ تے اوہنے آکھیا، مینوں کوئی ٹینشن نہیں ہے، میں تے حاضر ہاں۔ اوہنے آکھیا، جی ٹھیک ہے، شادی کر لے۔ اوہنے شادی وی کر لئی، خزانہ وی مل گیا، دانائی وی مل گئی، سانبھن دا گُر وی مل گیا۔ جدوں اوہ لے کے سارا کجھ گیا نا اپنے گھر، اوتھے ای تے بھرا دیاں اکھاں نا، جنہاں نوں اسیں آہنے آں پنجابی چ ڈیلے، ایہہ ہے نا کھلے دے کھلے ای رہ گئے۔ آکھن لگا، ایہہ کی ہویا؟ اوئے، حالات سے سہمے ہوئے لوگوں کو بتا دو، حالات بدل جاتے ہیں، ٹھہرے نہیں رہتے۔ او یار، وقت کسے دی جاگیر نہیں، ایہہ کسے وی نہیں مل خریدیا۔ اوہ فیر آکھن لگا، ایہہ کی ہویا؟ اوہ آکھن لگا، ایہہ اوہی ہویا جتھے بندے دیاں عقلاں معیوف ہو جاندیاں نیں نا، اوتھے اللہ پاک دی ذات فرماندی، إن الله على كل شيء قدير۔ کدی کسے بندے نوں حقارت دی نگاہ نال نہ ویکھو، کدی کسے بندے نوں مہنے نہ مارو کہ توں انج تے توں انج تے توں انج۔ ہو سکدا جتھے اوہ ہے نا، کل رب تہانوں اوتھے لے آوے تے اوہنوں تہاڈے مقام تے پہنچا چھڑے۔ کی کر لوو گے؟ ایہہ رب دی ذات دی تقسیم ہے، رب دیاں ونڈاں نیں، اوہ جو چاہے کر سکدا ہے۔ اس واسطے کدی پریشان نہیں ہونا، کدی اپنے آپ نوں ٹینشن چ نہیں پانا۔ اگر اج حالات ماڑے نیں، کل حالات چنگے ہو جانے نیں۔ ایہہ وقت پھر جانا، انشاءاللہ حالات چنگے آ جانے نیں، لیکن کدی وی ہتھاں تے ہتھ دھر کے نہیں بہنا۔ ایہہ کئی منڈے نا، ایہہ کئی جیہڑے سادے بندے نیں، اوہ ایسے نیت دے سوندے نیں بئی راتیں اساں ستیاں ہونا تے سویرے نا بریف کیس اک پیسیاں دا بھریا ساڈے سرہانے پیا ہونا، اساں اوہ چکنا تے اساں راتوں رات امیر ہو جانا۔ بھئی، محنت کرنی پیندی ہے، کوشش کرنی پیندی ہے، سٹرگل کرنی پیندی ہے۔ محنت نوں اپنی زندگی دے وچ شامل تسیں کر لوو، تہاڈی محنت رب رائیگاں نہیں کرن لگا۔